هلو. خاص کر کے توڑی کر کے کلام پیش کر رہے ہیں ذرا توجہ دیں آج اگا بھی ایتھے آگی بستر تے پہنے بڑا پا آ گیا یعنی اٹھیا بھی نہیں جا رہا ایک دن دا واقعہ ایک صحابی آیا انہیں آکے کیا کہ سلمان کہ ہاں کہ تینو حضرت بی بی فاطمہ الزہرا نے یاد کی تینو پاک نبی دی پاک بیٹی نے بلایا ہی تے جدو پتا لگیا نا آپ لوگ بی مینو حضرت بی بی فاطمہ الزہرا نے بلایا آپ بستر دے تو کھڑے ہو ڈگ دے کر دے فاطمہ دے بوئے تے چلے گئے بوئے کھڑکایا اندر آواز آئی بھی کون ہی تے آپ نے کیا کہ بی بی میں تھوڑا نوکر سلمان میں تھوڑا نوکر سلمان تا فرمو آواز آئی اندروں یعنی حضرت بی بی فاطمہ الزہرا نے فرمایا کہ اندر آ جاؤ آپ اندر چلے گئے کہ بی بی تسا مینوں یاد کیتا ہے کہ ہاں سلمان میں تینوں یاد کیتا ہے کہ کیوں کہ سلمان جنت دے وچوں حور آئی سی جیڑی تیری بیوی جنتی حور تیری بیوی ہے او حور آئی سی او دو خجوراں دے کے گئی ہے تے مینوں کہہ کے گئی ہے بھی میرے شوہر سلمان فارسی نے انہاں دا منہ مٹھا کے لے سلمان خجورا کھا لے تا آپ کہنے نے کہ بی بی میں تا زندگی تھوڑی غلامی دے وچ گزار دتی تا زندگی تھوڑی غلامی دے وچ گزار دتی او میری شادی کیڑے ٹائم ہوگی تے میری بیوی تھوڑے کولے کتھوں آ گئی میری تا شادی ہوئی تا حضرت بی بی فاطمہ الزہرا کہندے نے کہ سلمان اج اللہ دی ذات نے جنت دیاں حوراں تقسیم کیتیاں جنت دیاں حوراں ونڈیاں نے اللہ دی ذات نے تے ایک حور اللہ دی ذات نے فرمایا ایک حور سیداں دے نوکر سلمان تے حور میرے کول آئی مینوں دو کھجوراں فڑائیاں تے کیا کہ اللہ نے مینوں حضرت سلمان فارسی دے دتے تے انہاں دا منہ مٹھا کہ لے سلمان اپنا منہ مٹھا کر
تاب کہندے نے کہندے ٹھہر جو بی بی پہلا مینوں اے دسو وی او جیڑی جنت دی حور آئی سی او تھوڑے سرانے ول کھڑی سی کہ پیندا ول کھڑی سی اگر تھوڑے سرانے والے پاسے کھڑی آ پاویں رب دی ذات نے اونوں میری قسمت دے وچ لکھ دتا پر اس گستاخ نو میں اپنی بیوی نہیں مندا تا قیامت تک تا قیامت تک میں اونوں اپنی بیوی نہیں مندا ہاں اگر او تہاڈے پیراں ول کھڑی ہے نا اگر او تہاڈے پیراں ول کھڑ کے اے گل کہہ کے گئی ہے تو مینوں قبول ہے او مینوں منظور ہے کیوں کیونکہ میں انہاں دا غلام پنج تن پاک دا میں غلام ہاں میں نوکر ہاں میں ایویں نہیں زمانے نوں کہندا کی میں غلام پنج تن دا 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 میں غلام میں غلام پنج تن دا میں غلام فقیر مرتضیٰ غلام پنج تن دا میں فقیر مرتضیٰ غلام پنج تن دا میں فقیر مرتضیٰ ملدا صدقہ مینوں ملدا صدقہ مینوں ولیاں شہم شادا میں غلام میں غلام پنج تن دا پنج تن اطہر افضل آلہ پنج تن اطہر افضل آلہ پنج تن اطہر افضل آلہ ایمان تے قبضہ کر گئے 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 اطہر افضل آلہ ایمان تے قبضہ کر گئے ایمان تے قبضہ کر گئے ایمان تے قبضہ کر گئے کل کل دی کائنات تیری کل کل دی کائنات تیری کل کل دی کائنات تیری سامان تے قبضہ کر گئے سامان تے قبضہ کر گئے پنج تن اطہر افضل آلہ ایمان تے قبضہ کر گئے ایمان تے قبضہ کر گئے کل کل دی کائنات تے بھی ایمان تے قبضہ کر گئے سامان تے قبضہ کر گئے اے زمین تے رہ گئی ایک پاسے زمین تے رہ گئی ایک پاسے زمین تے
پنج تن دا میں فقیر مرتضی را ملنا اے صدقہ مینو ولی یار شہنشاہ دا میں غلام پنج تن دا ساري دي هر لگا
شہب شادا اے سب بے سہاریاں دا سب بے سہاریاں دا مولا علی سہارا Oh, yeah.